ہاں، سڑ جا توں۔ تے میرے نال بہتی گلاں کرن دی لوڑ نئیں۔ چلو بھین جی، تھوڑی جیہی جاگنگ کر لینے آں تے فیر تھوڑی جیہی واک کر لاں گے۔ ساہ نال ساہ نئیں میرا رلدا، تھوڑی جیہی ٹر لاں۔ اک تے میں اگوں ای گھروں ای غصے چ آئی آں۔ بھرا تے نے سر سر میرا متھا لا لیا، آہندا، "توں مار منگوا کے نواں ڈھکونسلا شروع کیتا، چغلیاں کرن جانی ایں۔" میں آکھیا، مینوں کوئی لوڑ نئیں، میں تے ویسے ای اللہ کول ڈرنی آں۔ سانوں کی لوڑ اے چغلیاں کرن دی، کسے دی گلاں کر کے کسے دے گرانہہ جھاڑن دی تے آپ بریاں بنن دی۔ آ آئی رات دی ننان میری وشکارلی، ایڈی کو شاپری چ نا دو تن سوٹ ہوندے سی، ایڈی کو شاپری۔ جدوں پر اوہنے جانا اے نا اٹھی دن نوں، ایڈے ایڈے شاپر، بیگ، گڈی لد کے اندروں اندر خورے کیہڑے ٹائم پورا داج مائی اوہدا تیار کر دیندی۔ جدوں آؤندی اودوں ای۔ حالانکہ میں وی گھر چ ای رہندی آں، مینوں اکھوں اکھ نئیں خبر، کنوں کن نئیں خبر۔ پتہ نئیں کیہڑا ٹائم۔ آ میرے والا جھڈو وی نال ای خسم میرا رلیا ہوندا اے۔ نہ، ہور کیہدے کول لینے نیں پیسے؟ اندر اندر کیہڑا ایسا ایہناں نوں پھوک مار مار نوٹ دیندا کہ ایڈے شاپر پاؤن؟ چغلی نئیں کردی، ہن گل فیر کرنی پے جاندی۔ چلو آپاں جاگنگ کر لئیے۔ اگے ماس چڑھیا تے ایہناں دی گلاں کر کے۔ آ آیا سی راتیں وڈی ننان دا ای فون، "امی جی، چھوٹی آ گئی تے میں وی نہ آ جاں؟" میں کہیا، "آہو، آ جا توں وی، تیری کسر باقی اے۔" دفع کرو، کی چغلیاں کرنیاں، آپاں واک کریے۔ وڈی نونہہ اے جیہڑی کدی کسکی نئیں سی، کمبدی ہوندی سی تھر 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 تھر، کدی زبان نئیں سی اوہدی مونہوں نکلی۔ نئیں، سوہرے بتھیری گلاں کردے نیں، گھر بتھیریاں کردے نیں سر جوڑ کے۔ آہو، پر اوہدے سامنے تے نئیں نا، ہن اوہدا بندہ اگلا نئیں کچھ سندا۔ پر سانوں کاہدا ٹک ٹاک بناؤنا، پتہ نئیں ہن چنگی اے ماڑی بھیناں، اپنا کی لوڑ اے چغلی کرن دی کسے دی۔ میں تاں کدی چغلی کیتی نئیں۔ اوہنے سنیا سی کہ اوہدی وڈی نونہہ جیہڑی ساریاں توں وڈی سی نا، ٹک ٹاکاں بناندی اے۔ تے ٹک ٹاکاں تے بتھیری اگلی کدی سس دے خلاف بولن ڈئی ہوندی، کدی نناناں دے، کدی درانی جٹھانی تے انج نا سارے رشتیاں دے بارے چ بولدی اے۔ ایہہ نئیں کہ اوہنے اپنے سوہریاں نوں وی اگے لایا اے۔ تے سانوں کی لوڑ اے چغلیاں کرن دی؟ کوئی ٹک ٹاکاں بنائے تے کوئی فلماں چ آئے تے کوئی ڈرامیاں چ آئے، سانوں کی لوڑ اے؟ اللہ معاف کرے، ساڈے مونہوں نہ کسے دی چغلی نکلے۔ رمضان دا مہینہ، نالے اسی کاہلے گناہگار ہوئیے، اوہدی مرضی۔